پنجابی پیاریو، جیون جوگیو، جگ جگ جیوو۔ دوستو، میں اک گل تہاڈے نال شیئر کرنی چاہندا ساں۔ تسی نوٹ کرنا، جتھے کتے اسی کوئی گل کریے، قوم پرستی دی کریے، کوئی اپنے پنجاب دے مفادات دی کریے، تے اس ٹائم پٹھاناں، مٹرویاں، خاص کر ایہناں نوں کی تکلیف ہو جاندی کہ آ کے سانوں نا اسلام پڑھانا شروع ہو جاندے نیں۔ کل دا واقعہ اے، کوئی سرگودھے کسے دے گھر جیہڑا نا اوہ بیٹا ہویا تے اوہدا ناں رکھیا رنجیت حیدر۔ اوہ میں اوہ پوسٹ اک دوست لائی، اوتھوں شیئر کر دتی، اور اس توں بعد میں حیران ہو گیا کہ تھلے جناب جتنے سن نا مٹروے، ایہناں آ کے جناب گالاں کڈھنی شروع کیتیاں پنجابیاں نوں، اور نال جی ایہہ کافر تک آکھیا، استغفر اللہ۔ میں فیر آکھیا، میں دس توں نمازاں اج پوریاں کیتیاں نیں کہ نہیں کیتیاں؟ جیہڑا بندہ زیادہ چاں چاں کردا پیا سی۔ فیر میں وی دسنا، یار، اسی ایہناں توں پہلے دے مسلمان، ایہناں توں زیادہ پکے مسلمان، بابا فرید، بلھے شاہ، سلطان باہو ساڈے رہبر، ایہہ سانوں دسن گے کہ اسلام کی اے؟ چولاں جیہاں دا منہ بھنیا کرو اگوں۔ تے اوہناں پٹھاناں نوں تے اکو تکلیف اے نا، اوہ تے تسی مہاراجاں دا ناں لو، رنجیت بابا دا ناں لو، ہری سنگھ نلوہ دا ناں لو، اوہناں نوں تاں پرانیاں سٹاں یاد آ جاندیاں نیں۔ اوہ اس واسطے اس تکلیف دے تحت نا اوہ برداشت نہیں کر سکدے پئے۔ تے ایہہ میں عرض کرنی سی، آئندہ جتھے گل کرنا، ایہناں نوں دو ٹوک جواب دیا کرو، جواب وی میں دس دینا۔ جیہڑا تے اج نا پٹھان اے تے کسے تھاں دی گل کرے، تھلے لکھیا کرو، ہریا راگلے، نلوہ راگلے، ہریا راگلے، نلوہ راگلے۔ تے جیہڑے آ نا اپنے ایتھے سوراقی تے کوہستانی بھگوڑے، بلوچ، بگٹی، اوہ دوسرے جیہڑے اوتھے دے ہے نیں، اوہ کوئی گل کرن نا، اوہناں نوں بس نا مہاراجہ رنجیت سنگھ کی جے، رنجیت بابا کی جے، اتنا لکھو، یا تھلے اک ہور وی لکھ دیو، گریٹر پنجاب۔ بس ایہناں ہور کوئی گل نہیں لکھنی، ایہناں دی ماں مر جائے گی اوتھے ہی۔ ایہہ جنے جوگے ہن سانوں پتہ اے۔ جیوے پنجاب، سدا جیوے، سدا جیوے۔